الرحمن الرحیم۔ میرے سوشل میڈیا دے تمام اہل ذوق اور اہل شوق دوستاں نوں بندہ ناچیز مظہر نمائندہ محبت بھریا سلام۔ دوستو، اک میرے بہت ہی پیارے تے لوڈے دے ویر دا حکم ہے جناب، قابل احترام عزت مآب جناب رائے محمد اکرام ممدیرہ کھرل ایڈووکیٹ تاندلیانوالہ بار۔ تے میں کہیا کیوں نہ ہووے فیر سارے دوستاں دی نذر کر دیاں۔ چلو انجوائمنٹ فار لائف ہی ہو جاوے جناب۔ توجہ فرمایا جی، چار دوہڑے تے جیہدا ٹاپک ہے، عنوان ہے پیار، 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 پیار۔ ایہہ لفظ ہے پیار۔ تو پہلا دوہڑا ہے کہ جناب بھئی پیار دے افضل مکتب وچوں اجے چن توں سبق نہیں پڑھیا۔ تے تینوں ہاسے خوشیاں بھل ویسن جداں سپ تینوں پیار دا لڑیا۔ ادوں پردیس ہوسی او نالے در در پنسیں، ہوسی ہتھ وچ کاسا پھڑیا۔ او تینوں مرشد من شبیر لیسی، ریہوں مڑ وی توں ضد تے اڑیا۔ دوستو، اگلی گل ہے بھئی ناسے واقف پیار دیاں ریتاں توں، ہاسے کورے کاغذ سوہ کوئی نہ۔ کجھ لیکھ وی رٹھا ہویا لگدا ہا، کجھ سجناں دا وی روح کوئی نہ۔ کدی ہجر تے غیر سمیٹا ہا، میرا دل ہا محسن کھوہ کوئی نہ۔ کدی باجھ تیرے جے نبھ سکدی، لینی قمر شریک دی لوہ کوئی نہ۔ تے گل انج اے، گل چونکہ پیار دی پیا کردا کہ تینوں شروع توں عادت روسیاں دی، اساں صرف مناون سکھیا ہے۔ بھئی سنے تن من ترکہ زندگی دا، سنگتاں تے لاون سکھیا ہے۔ بھئی ہر پل آزمائش دی چڑھی ہوئی جائیں تے، اے سر ویل ہکاون سکھیا ہے۔ او چھڑا توں تاں پیار دا ناں سنیا ہے، اساں درد نبھاون سکھیا ہے۔ اگلی گل جناب دوستو بھئی توں کملا پیار نوں کے جانے، جے پچھنا ہی کسے لجپال توں پچھ، یا سسی لیلیٰ مجنوں توں، یا جھنگ دی ہیر سیال توں پچھ۔ تے جنہیں پیار دے وچ رل سوہنی گئی، اے منظر ونج مہیوال توں پچھ۔ جے ساڈے پیار دے بارے پچھنا ہی، اپنے شہر دے ہک اقبال توں پچھ۔ دوستو، آخری گل بھئی کجھ نبھ گئی اے، کجھ نبھ ویسی، پر پیار پنی نہیں سکدے، پر پیار پنی نہیں سکدے۔ بھاویں کجھ پیا ہووے جیندیاں جی، او سجن سٹی نہیں سکدے۔ تے مجبور ابرار آئے او در توں، ارمان ٹھلی نہیں سکدے۔ او ساڈی واقعی ایہہ کمزوری ہے جو اساں نکھڑ کے جی نہیں سکدے۔ والسلام دوستو، اگر میریاں گلاں اچھیاں لگن، جناب نے محبت کریا جے، پیار کریا جے، شفقت کریا جے۔ میرے یوٹیوب چینل دا نام ہے مظہر نمانا، سبسکرائب وی کریا جے تے نال گھنٹی دا بٹن دبایا جے، نال محبت فرمایا جے۔ والسلام، بڑی مہربانی جناب۔